اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے بے شمار لا تعداد درود و سلام ہون امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، رمضان المبارک دا مہینہ صرف صوم و صلاۃ دا مہینہ نہیں ہے، بلکہ اے مہینہ سانو اے درس دیندا ہے کہ اللہ رب العالمین دا شریعت دا جو بھی حکم تانوں ملے اس نو بجا لے آنا ہے، او دے تے عمل کرنا ہے۔ عبادات جو سب تو مشکل ترین عبادت او اللہ دی راہ دے اندر جہاد اور قتال ہے، اور کتنے ہی غزوات ایسے نے جڑے رمضان المبارک دے مہینے دے اندر وقوع پذیر ہوئے۔ غزوہ سیف البحر، غزوہ بدر، فتح مکہ، فتح اندلس، جنگ غرناطہ، اور اسی طرح فتح اسکندریہ، اور پھر محمد بن قاسم نے جو سندھ نو فتح کیتا وہ بھی رمضان المبارک دے مہینے دے اندر فتح کیتا، اور اللہ دی رحمت دے نال پاکستان بھی 27 رمضان نو مارزے وجود دے اندر آیا۔ تو میرے محترم بھائیوں، میں انشاءاللہ الرحمن آج دے اس خطبہ جمعہ دے اندر غزوہ بدر دے حوالے نال چند گزارشات کرنیاں چاہنا۔ نبی علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر تشریف لے آئے۔ مشرکین مکہ نے مکہ دے اندر تو نبی علیہ السلام اور اصحاب محمد نو صلی اللہ علیہ وسلم بہت زیادہ اذیتاں اور تکلیفاں پہنچائیاں۔ کتنے میرے نبی دے اصحاب سی جنہاں نو تختہ دار تے لٹا دیتا گیا۔ انہاں دا قصور صرف اے سی کہ انہاں کیا کہ ساڈا رب اللہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو پتھر مارے گئے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت بلال دے گلے دے اندر رسی ڈال کے مکہ دے بازاراں دے اندر گھسیٹیا گیا۔ سیدہ زنیرہ دی اکھاں دے اندر لوہے دی گرم سلاخاں پھیر دتیاں گئیاں۔
سیدہ سمیہ رضی اللہ عنہا انہاں دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے. حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو سولی تے لٹکا دیتا گیا. میرے محترم بھائیو، شیب ابی طالب دے اندر نبی علیہ السلام نو محصور کر دیتا گیا. آپ اور آپ دے گھر والیاں نے، اہل ایمان نے 2.5 سال دا عرصہ درختاں دے پتے کھا کے گزارا کیتا. آپ دے نال سوشل بائیکاٹ کر دیتا گیا. یہ تو حالات سن مکہ دے. اور پھر میرے نبی دے قتل دے پروگرام بنائے. اللہ رب العالمین نے نبی مکرم جناب محمد صلی اللہ علیہ وسلم نو باحفاظت مکے و مدینے پہنچایا. نبی علیہ السلام مدینہ آ گئے. انہاں کافراں نے پھر بھی آپ دا پیچھا نہیں چھوڑیا. تو نبی علیہ السلام نے پھر صحابہ کرام دے نال مشورہ کیتا. نالے دوسری وجہ اے سی کہ جدو مدینہ دے اندر نبی علیہ السلام ہجرت کر کے تشریف لے آئے تو جو مسلمان اردا گرد اپنا اسلام اور ایمان چھپا کے جی رہے سی وہ بھی مدینہ طیبہ دے اندر اکٹھے ہو گئے. مسلمان یکجان ہو گئے. ایک مرکز مل گیا. تو نبی علیہ السلام نے ارادہ کیتا کہ کیوں نہ ہوئے کہ اہل مکہ دی اینا بدماشیاں اور مکاریاں دا منہ توڑ جواب دیتا جائے. نبی علیہ السلام چونکہ مدینہ طیبہ دے اندر تشریف فرما سی اور مکہ تو جو تجارتی قافلے شام دی طرف جاندے سی، مدینہ طیبہ رستے دے اندر آوندا سی. انہاں دی گزرگاہ مکے والیاں دی ایہوئی راستہ سی. نبی علیہ السلام نے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ اور سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ، سعید بن زید رضی اللہ تعالی عنہ، انہاں نو فرمایا کہ مکے والیاں دا ایک تجارتی قافلہ مدینے تو شام دی طرف جا رہے آئے. اس تجارتی قافلے نو روکیا جائے اور انہاں دے کول جو کچھ ہے وہ مال غنیمت دے طور تے اپنے قبضے دے اندر لے لیا جائے. لیکن نبی علیہ السلام دے انہاں سپاہیاں دے پہنچن تو پہلے ایک قافلہ ایتھوں گزر گیا. جدوں ایک قافلہ شام تو واپس پلٹیا مکے جان واسطے، نبی علیہ السلام نے پھر اپنے ساتھیاں نو مقرر فرما دیتا کہ اس قافلے دا تعاقب کیتا جائے، کیونکہ اس قافلے دے کول 100 اونٹ جنہ تے تقریباً 50,000 دینار دی مالیت دا سامان سی، جو موجودہ دور دے اندر تقریباً 250 کلو گرام سونا بندا ہے. نبی علیہ السلام نے اس اسلامی لشکر نو تعینات فرمایا کہ جدو ایک قافلہ ابو سفیان دی قیادت دے اندر ایتھے پہنچے تو انہاں تے حملہ کر دیتا جائے اور انہاں دا ناطقہ بند کیتا جائے تاکہ اے ساڈے نال سمجھوتا کرن، معاہدہ کرن، اسلام اور مسلماناں نو نقصان پہنچانے تو بعد آ جان. لیکن ابو سفیان نو پہلے ہی اس بات دی بنک لگ گئی کہ میرے تجارتی قافلے تے حملہ ہونے والا ہے. اس نے سمندر دے ساحل سمندر دا راستہ اختیار کیتا اور مکے دے اندر پیغام بھیج دیتا کہ میری مدد واسطے قافلہ روانہ کیتا جائے. ابو جہل 1000 دے قریب لشکر لے کے روانہ ہویا. نبی علیہ السلام نو جدو اس
اس بات دا علم ہویا تو آپ نے بھی تمام اصحاب رسول نو جمع فرمایا اور نبی علیہ السلام نے فرمایا کہ ابو جہل 1000 دا لشکر لے کے تے مدینہ تے حملہ کرن واسطے نکل آیا ہے، دسو ادا کس طرح ناطقہ بند کیتا جائے، کس طرح ادا مقابلہ کیتا جائے؟ تو نبی علیہ السلام نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تسلی بخش جواب دیتا۔ نبی علیہ السلام نے اپنے انہاں صحابہ دے جواب تو اعراض کیتا تو حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے جلیل القدر انصاری صحابی نے کھڑے ہو گئے اور کہنے لگے اللہ دے پاک پیغمبر جی شاید کہ تہاڈا ارادہ انصار دے کولوں مشورہ لینے دا ہے۔ کہنے لگے اے اللہ دے پاک پیغمبر جی سعد بن عبادہ دی گل سن لو، اللہ اکبر کبیرہ، اگر تسی سانو حکم فرماؤ سمندر دے اندر کود جانے دا تو اسی انشاءاللہ سمندر دے اندر بھی تہاڈے حکم تے چھلانگا لگا دیاں گے، اگر تسی سانو برق الغماد تک لے کر نکلو اسی تواڈے نال جان واسطے تیار ہاں۔ حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ فرمان لگے اے اللہ دے پاک پیغمبر جی اسی بنی اسرائیل دی طرح نہیں کواں گے جویں بنی اسرائیل نے موسیٰ علیہ السلام نو کیا سی کہ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ کہ تو اور تیرا رب جاؤ اور انہاں دشمناں دے نال مقابلہ کرو، جدو فتح ہو جائے تے سانو بھی صد مار لیا جے۔ اللہ اکبر کبیرہ، فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قائدون، اے موسیٰ تو اور تیرا رب جاؤ اور اس قوم دے نال قتال کرو، جہاد کرو، اسی تے انہاں دے نال لڑن والے نہیں ہاں، اسی اپنی جگہ تے اپنے مکانات تے اپنی رہائش تے بیٹھے ہوئے ہاں۔ اللہ اکبر کبیرہ، حضرت مقداد بن اسود رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے کہ اسی بنی اسرائیل دی طرح جواب نہیں دیاں گے، اللہ دے پاک پیغمبر جی تسی چلو اسی انشاءاللہ تواڈے اگے ہوواں گے، تواڈے دستو بازو ہوواں گے۔ اللہ اکبر، اور میدان جہاد دے اندر، میدان قتال دے اندر اسی دشمن نو کانڈ نہیں دکھاواں گے۔ اللہ رب العالمین نے ایسے غزوہ بدر دے اندر اپنی خصوصی نصرت اور مدد نازل فرمائی۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، اللہ فرمان دے نے البتہ تحقیق اللہ نے بدر دے میدان دے اندر تواڈی مدد فرمائی۔ وَأَنْتُمْ أَذِلَّةٌ، جبکہ تسی اس وقت بڑے ہی کمزور سی، تعداد دے اندر بھی تھوڑے سی، ہتھیار بھی تواڈے کول کوئی نہیں سی۔ اللہ اکبر، غزوہ بدر دے اندر جو مجاہدین شریک ہوئے 313 تو لے کے 319 تک انہاں دی تعداد بیان کیتی جاندی ہے، اور حالت ایسی کہ دو ہی گھوڑے سی، ایک زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دے کول اور ایک مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ دے کول، اور 70 دے قریب اونٹ سی، تعداد 313 یا 319 سی۔ اللہ اکبر کبیرہ، میرے محترم بھائیو، ایک ایک اونٹ تے تین صحابہ
صحابہ کرام مختلف وقت دے اندر سواری کریا کر دے. ایک اونٹ تے سوار ہو جاندا تے دو پیدل چلنا شروع ہو جاندے. پھر او جو سوار ہے او نیچے اتر جاندا, دوسرا سوار ہو جاندا. نبی علیہ الصلوۃ والسلام دے نال حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ اور میرے نبی دا ایک اور صحابی ہے تے نبی علیہ الصلوۃ والسلام دی جدو پیدل چلنے دی باری آئی نا, حضرت علی رضی اللہ تعالی عنہ اور دوسرے صحابی پاک پیغمبر نو مخاطب کر کے آندے نے, اے اللہ دے پاک پیغمبر جی تسی اونٹ تے سوار ہو جاؤ, اسی تواڈی تھاں تے پیدل چلن واسطے بھی تیار ہاں. اور میرے محترم بھائیو غور کریا جے, حضرت ابو لبابہ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ اے میرے دونوں نبی دے صحابی میرے نبی دے نال اکو اونٹ تے سوار نے. آقا فرماندے نے اے میرے صحابہ ما انتما بی اقوا منی ولا انا بی اغنا عن الاجر منکما. آقا فرماندے نے اے میرے صحابہ اے ابو لبابہ اور علی رضی اللہ تعالی عنہ نہ تے تسی قوت اور طاقت دے اندر میرے تو زیادہ ہو کہ میں سوار رواں تے تسی پیدل چل دے رہو, تے نہ ہی میں کوئی ایسا واں کہ تسی اجر لے لو اور میں اجر کمان تو پیچھے رہ جاواں. اللہ اکبر کبیرہ. اور یارو غور تے کرو نا, اے جے میرا پیر اے جے میرا نبی اپنے صحابہ دے نال برابری دے اندر پیدل چل رہے نے. اللہ اکبر کبیرہ. اور آقا فرماندے نے ما انتما بی اقوا منی ولا انا بی اغنا عن الاجر منکما. اور اسے واسطے تے میں اپنی محبت دا اظہار کردیا ہویا کہنا چاہنا, اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. اوے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی, مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. اوے ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا, دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا. لوڑ نہیں سرین دیتی پوراں پراں جان دی, جگ اتے تم پہ گئی نبی سلطان دی. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. 313 میرے نبی دے صحابہ اور حالت اے وے کہ ساریاں دے کول اپنے ہی اپنی سواری بھی موجود کوئی نہیں. ایک ایک اونٹ تے تین نبی دے یار سوار ہو کے تے بدر دے مقام تے پہنچے نے. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو, مدینہ طیبہ تو بدر دا مقام تقریباً 70 کلومیٹر دے فاصلے تے وے. تے تسی اندازہ کرو رمضان دا مہینہ ہے, نبی علیہ السلام دے صحابہ نے روزے بھی رکھے نے اور پیدل سفر ہے. اللہ اکبر. اور عرب دی گرمی بھی ضرب المثل دے طور تے بیان کیتی جاندی ہے. اور میرے محترم بھائیو, اج اسی تے ایس پیارے اور بہار دے موسم دا روزہ رکھ دیاں بھی پریشان ہو جانے ہاں. ذرا صحابہ کرام دے جذبے نو سلام کرنا پئے گا. اللہ دی قسم ہے انہاں دی عقیدت دا کیا عالم ہوئے گا کہ پیراں وچ جتیاں کوئی نہیں, پیٹاں دے اندر خوراک کوئی نہیں, تے لڑن واسطے ہتھیار کوئی نہیں. نبی علیہ الصلوۃ والسلام دے اے جان نثار میرے نبی دا حکم من کے تے کافراں دے نال لڑن واسطے تیار نے. اور ادھر 1000 دا لشکر ہے جنہاں دے کول تقریباً 100 دے قریب گھوڑے نے, اور
انہاں دے کول اتنے اونٹ نے کہ ہر روز 9 یا 10 اونٹ ذبح کر کے اے جناب اس لشکر نو اپنی اس فوج نو کھوا دیندے نے. اور ادھر میرے نبی دے یار میرے نبی دے صحابہ پیروں ننگے نے, سفر پیدل رمضان دے روزے رکھے نے, پیٹوں بھکھے نے, لڑن واسطے ہتھیار کوئی نہیں, سفر واسطے سواریاں کوئی نہیں, تے اسے واسطے تے مولانا فرماندے نے اوے پیروں ننگے تے پیٹوں بھکھے, پیروں ننگے تے پیٹوں بھکھے تے تن دوالے لیراں, اے نال نبی دے دوڑے جاندے تے کارن جنگ شریراں. پھر غور کریا جے, توجہ کریا جے انہاں جملیاں تے, اوے پیروں ننگے تے پیٹوں بھکھے تے تن دوالے لیراں, اے نال نبی دے دوڑے جاندے کارن جنگ شریراں. اوے بھوک لگے تے پتر درختاں, بھوک لگے تے پتر درختاں, اے توڑ شتابی کھاندے, پر جدوں ویکھن سونے نبی نو سارے ہی غم بھل جاندے. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. قرآن دا ایک اور مقام سنیا جے, اللہ فرماندے نے وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ. حضرات غور کرے آجے, نبی علیہ السلام دا پروگرام اے سی کہ ابو سفیان دا تجارتی قافلہ اے مسلمانہ دے ہتھے آ جائے, لڑنا بھی نہ پے تے مال غنیمت بھی مل جائے. جبکہ اللہ دا ارادہ اے سی کہ ابو جال جو فوج اور لشکر لے کے میرے نبی دے مقابلے چ آ رہے آئے, اس لشکر دا مسلمانہ دے نال مقابلہ ہوئے. اللہ اکبر کبیرہ, تاکہ اللہ رب العالمین انہاں کافران دی شان و شوکت نو مٹی دے اندر ملا دے وے. اللہ اکبر کبیرہ. اور میرے محترم بھائیو, نبی علیہ السلام اپنے 313 جوان لے کے, اپنے 313 مجاہد لے کے میرے پاک پیغمبر بدر دے مقام تے پہنچ جاندے نے. صف بندی ہو جاندی ہے. نبی علیہ السلام اپنے خیمے دے اندر اللہ دے حضور دعا کر دینے, اے میرے اللہ جو تو میرے نال وعدہ کیتا ہے اپنے اس وعدے نو پورا کر دے. اللہ اگر آج اے چھوٹی جئی اے کمزور جئی میری جماعت آج اگر اے دشمن دے ہتھے آ گئی تے اللہ دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا. اے میرے اللہ اپنی رحمت دے نال انہاں مجاہدین اسلام دی حفاظت فرما. اللہ اکبر کبیرہ. آسمان تو رب العالمین نے قرآن بنا کے نازل فرما دیتا. اللہ فرماندے نے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین.
فرماندے نے اذ تستغیثون ربکم، یاد کرو اس وقت نو جدوں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اپنے رب نو پکار رہے سی اور اپنے رب دے کولوں مدد دا سوال کر رہے سی۔ اللہ نے تواڈی پکار نو قبول فرما لیا اور اللہ نے تواڈے نال وعدہ فرما لیا۔ وعدہ کیے انی ممدکم بِأَلْفٍ من الملائکۃ مردفین۔ اللہ فرماندے نے میں 1000 آسمان تو فرشتیاں دی صورت دے اندر مجاہد بھیجاں گا جڑے اسلحے دے نال بھی لیس ہون گے۔ اللہ اکبر، میرے محبوب پیغمبر جی بد دل نہیں ہونا، پریشان نہیں ہونا۔ صحابہ اکرام نو حوصلہ دے دو کہ اللہ تواڈے نال انی ممدکم بِأَلْفٍ من الملائکۃ مردفین۔ قرآن دے ایک دوسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا اذ تقول للمؤمنین الن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین۔ پہلے اللہ نے 1000 فرشتے دی دے ذریعے مدد کرنے دا حکم ارشاد فرمایا۔ پھر اللہ نے فرمایا میرے محبوب پیغمبر جی پریشان نہیں ہونا، میں 3000 دا لشکر بھیج رہا۔ اللہ اکبر۔ پھر اللہ رب العالمین نے فرمایا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منہم کل بنان۔ پہلے 1000 دے ذریعے تسلی دیتی، پھر 3000 اللہ رب العالمین نے بھیج دیتے تے نالے اللہ فرماندے نے کہ پریشان نہیں ہونا، میں بھی تواڈے نال ہاں۔ اذ یوحی ربک الی الملائکہ اذ یوحی ربک الی الملائکہ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منہم کل بنان۔ حضرات ہن غور کریا جے اللہ رب العالمین نے اہل ایمان نو تسلی تے تشفی دے دیتی ہے۔ اور ایتھے اے گل بھی یاد رکھیا جے نبی علیہ الصلوۃ والسلام نو مالک نے فرما دیتا کہ میرے سونیا میری نصرت تے مدد تواڈے نال ہے، لیکن پھر بھی نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے حضور دعاواں کردے نے، التجاواں کردے نے، گریازاری کردے نے۔ اور میرے محترم بھائیو ایتھے میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا، اگر ایک بندے نو یقین ہووے کہ اے فلاں کام کرنے تے میں قدرت رکھنا، فلاں کام کرنے تے میری دسترس ہے، فلاں کام میری پہنچ دے اندر ہے، میرے کول افراد بھی نے، میرے کول کاروبار بھی ہے، میرے کول روپیہ پیسہ بھی ہے، میرے کول افرادی قوت بھی ہے، میرے کول عہدہ تے منصب بھی ہے، لیکن پھر بھی کدے بھی اس نو اپنے عہدے تے، اپنے پیسے تے، اپنے منصب تے، اپنے کاروبار تے کدے بھی کامل بھروسہ نہیں کرنا چاہیے۔ کامل بھروسہ تے یقین صرف سونے اللہ تے کرنا چاہیے۔ توکل کا ہے یہ مطلب کہ خنجر تیز رکھ اپنا،
توکل کا ہے یہ مطلب کہ خنجر تیز رکھ اپنا، پھر انجام اس کی تیزی کا مقدر کے حوالے کر۔ کدے بھی بندے نو اپنی ذات تے، اپنے پیسے تے، اپنے عہدے اور منصب تے اعتماد نہیں ہونا چاہیے، اعتماد صرف رب العالمین تے ہونا چاہیے، کیونکہ اللہ رب العالمین اوتھوں بندے واسطے رستے نکال دینے جتھے بندے دی سوچ بھی نہیں جاندی۔ نبی علیہ السلام نال اللہ نے وعدہ بھی فرما لے آئے کہ اے میرے محبوب پیغمبر میری نصرت مدد تواڈے نال ہے، لیکن پھر بھی نبی علیہ السلام اللہ دے کولوں دعا کر دینے، اے اللہ اگر اے میری جماعت اج اس میدان بدر دے اندر کٹ دتی گئی، شہید کر دتی گئی، تے اے اللہ جی دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام دعا کر دینے، آپ دے کندھا مبارک تے ایک چادر ہاتھ دراز کیتے نے تے او چادر میرے نبی دے کندھیاں تو نیچے گر جاندی ہے۔ نبی علیہ السلام دے کندھیاں تو نیچے جس وقت چادر گری نا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے چادر اٹھا کے میرے نبی دے کندھیاں تے رکھ دیتی، اور نالے میرے نبی نو پیچھوں دی اے بغل گیر ہو گئے، اور آندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بس کر دیو، بس کر دیو، اللہ رب العالمین نے جو وعدہ فرمایا سی اللہ نے او وعدہ سچا کر دیتا ہے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اور اللہ نے مدد کیویں کیتی ہے؟ حضرت سہل بن حنیف رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے فرماندے نے کہ اللہ نے مدد ایویں کیتی ہے کہ ساڈی تلوار اجے فضا دے اندر ہی ہوندی سی کہ دشمن دی گردن پہلے تن تو جدا ہو کے نیچے گر جاندی سی۔ اللہ اکبر کبیرہ۔ اور مسلماناں دا اسلامی لشکر دا جذبہ ویکھیا جے میرے ویرو، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ جس وقت صف بندی ہو رہی ہے میرے دائیں اور بائیں دو کم سن عمر چھوٹی عمر دے نوجوان کھڑے نے، تے میں اپنے دل دے اندر ہی سوچ رہا کہ کاش میرے دائیں اور بائیں کوئی نوجوان کڑیل جوان ہوندے۔ اللہ اکبر کبیرہ۔ ضرورت پیاں اسی ایک دوسرے دی مدد کر سکدے۔ آندے نے میں اجے ایہو ہی سوچ رہا کہ ایک بچہ مینوں مخاطب کر کے آندا ہے، اے چاچو جی اے تے دسو نا کہ ابو جہل کون ہے؟ حضرت عبد الرحمن بن عوف آندے نے میں اس بچے دی طرف متوجہ ہویا اور میں آکھیا تو ابو جہل نو کی کہنا ہے؟ تے اے بچہ کہندا ہے اے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ مینوں پتا چلے آئے کہ اے بے ایمان میرے نبی نو گالیاں دیندا ہے، میرے نبی دے خلاف زبان درازی کردا ہے۔ اللہ اکبر۔ فرماندے نے اجے میں اسے بچے دے نال گفتگو کر رہا کہ دوسرا بچہ مینوں آندا ہے اے چاچو جی ابو جہل کتھے وے؟ آندے نے کہ میں انج کر کے ابو جہل دی طرف انگلی دا اشارہ کیتا کہ اے بیٹو او جو صفاں دشمن دی صفاں دے اندر پھر رہا ہے اے ابو جہل ہے۔ فرماندے نے میری انگلی دا اشارہ ویکھ کے اے دونوں نوجوان فوراً او دے تے حملہ آور ہو جاندے نے اور ویکھدیاں اس نو زمین تے گرا دتا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیوں، حضرت عبداللہ بن عبا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے فرماندے نے کہ اے نوجوان اس
نو اپنے اللوں قتل کر کے تے جہنم رسید کر کے نبی علیہ السلام دے کول آئے اور آ کے آندے نے اللہ دے پاک پیغمبر جی میں اسلام تے تواڈے سب تو بڑے دشمن ابو جہل نو قتل کر دیتا ہے. معوذ آندا ہے میں قتل کیتا ہے, معاذ آندا ہے میں قتل کیتا ہے. نبی علیہ السلام نے دونوں دیاں تلواراں ویکھیاں, دونوں دیاں تلواراں نو خون لگے آئے. آقا فرماندے نے اے میرے بیٹو تسی دوواں نے قتل کیتا ہے. اور آپ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نو ابو جہل دے حالات دی بارے آگاہی حاصل کرن واسطے روانہ کردے نے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جدوں پہنچے ویکھیا کہ ابو جہل آخری سانساں لے رہے آئے تے حضرت عبداللہ بن مسعود اس نو مخاطب کر کے آندے نے اے اسلام دے دشمن جڑا اللہ نے تیرے نال وعدہ کیتا سی او وعدہ پا لے آئے. اللہ اکبر کبیرہ. تے ابو جہل آندا ہے اس وقت بھی مردیاں بھی اے دے اندر کتنا تکبر ہے. آندا ہے کہ اے عبداللہ بن مسعود گل سن لے, اللہ اکبر اگر پورے لشکر دے اندر میرے تو کسے بڑے سردار نو قتل کیتا ہے تے او دا نام دسو. اللہ اکبر کبیرہ. مردیاں بھی اے دی آکڑ نہیں گئی. اللہ اکبر کبیرہ. میرے محترم بھائیو میں دسنا اے چاہنا کہ نبی علیہ السلام دے صحابہ کرام 313 دی تعداد یا 319 دی تعداد ہے اور حالت اے وے کہ انہاں دے کول سواریاں کوئی نہیں جناب. ایک ایک سواری تے تین لوگ سوار نے. مختلف وقت دے اندر ایک سوار ہو جاندا ہے, دو پیدل چل پیندے نے اور حالت اے وے پیر بھی ننگے نے. رمضان المبارک دا مہینہ ہے, روزے رکھے نے, پیٹ بھی خالی نے, لیکن نبی علیہ السلام دا حکم ہو گیا جہاد واسطے قتال واسطے تیار ہو گئے. اور اللہ رب العالمین بھی میرے محترم بھائیو کسے دی محنت نو ضائع نہیں کردا. اللہ بڑا قدردان ہے, اپنے بندیاں دے جذبے دی اپنے بندیاں دی قربانی دا خیال کردا ہے. اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الأعناق واضربوا منهم كل بنان. غزوہ بدر دے اندر 14 مسلمان میرے نبی دے صحابہ شہید ہوئے اور 70 کافر مارے گئے. اور کافران چوں بھی او کافر جو اسلام اور مسلمانہ دے سب تو بڑے دشمن سی. اللہ اکبر. 70 قیدی ہو گئے. نبی علیہ السلام ان صحابہ کرام تو انہاں قیدیاں دے متعلق سوال کر دینے کہ انہاں قیدیاں دے نال کی سلوک کرنا چاہیے. حضرت ابو بکر آندے نے رضی اللہ تعالی عنہ اے اللہ دے محبوب پیغمبر جی انہاں قیدیاں دے کولوں فدیہ لے کے تے انہاں نو چھوڑ دیتا جائے. تے حضرت عمر آندے نے رضی اللہ تعالی عنہ حضرت عمر آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی اے جڑے ہتھی آ گئے نے انہاں نو چھڈیا نہ جائے بلکہ جڑا میرا رشتہ دار ہے میرے حوالے کر دیو. جڑا ابو بکر دا رشتہ دار ہے ابو بکر دے حوالے کر دیو. اسی اپنے ہتھی انہاں کافراں دی گردناں نو تن تو جدا کر دئیے تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے کہ محمد دے اصحاب صلی اللہ علیہ وسلم انہاں دے دلاں دے اندر رشتہ داری دا احترام بات دے اندر ہے, خاندان دا احترام بات دے اندر ہے. سب تو زیادہ عزت احترام ہے تے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے. اللہ اکبر کبیرہ. لیکن نبی علیہ السلام نے حضرت ابو بکر دی رائے نو حضرت عمر دی رائے تے ترجیح
ترجیح دیتی، وجہ اے سی کہ مسلمان چونکہ لٹے پٹے آئے سی، ہجرتاں دے مارے ہوئے سی تے مال دی ضرورت سی۔ اللہ اکبر کبیرہ، نبی علیہ السلام نے اس حکمت دے تحت فرمایا کہ اپنے اپنے قیدیاں نو لے جاؤ اور اتنا اتنا فدیہ دے کے اپنے قیدیاں دی رہائی کروا لو۔ اعلان ہو گیا، اللہ رب العالمین نے قرآن بنا کے نازل فرما دیتا۔ اللہ فرماندے نے ما کان للنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم۔ اللہ رب العالمین نے بھی آسمان تو عمر دی رائے نو پسند کیتا۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم۔ حضرات غور کرے آجے، سارے لوگ اپنے قیدیاں نو چھوڑان واسطے جزیہ تے فدیہ لے کے پہنچ رہے نے تے ادھر انہاں قیدیاں چوں ایک قیدی ابو العاص بھی ہے جڑا میرے نبی دا دماد ہے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے شوہر نے اجے مسلمان نہیں سی ہوئے، کافراں والوں قتال واسطے نبی علیہ السلام دے مخالف صف دے اندر کھڑے سی، قیدی ہو گئے۔ حضرت ابو العاص اللہ اکبر کبیرہ انہاں دی رہائی واسطے سیدہ زینب نے جو کچھ ہو سکیا بھیجیا تے اس جزیے دے اس فدیے دے اندر ایک ہار بھی سی، جڑا ہار سیدہ ختیجہ رضی اللہ تعالی عنہا نے اپنی بیٹی سیدہ زینب نو رخصتی دے وقت تحفتاً ہدیہتاً دتا سی۔ جدوں اے ہار نبی علیہ السلام دے کول پہنچیا اور بیٹی نے جس قاصد نو بھیجیا کہ میرے باپ نو جا کے فدیہ دے دیا دے اور انہاں نو کہہ دیا دے اللہ اکبر کبیرہ کہ تہاڈی بیٹی زینب دے کول اپنے شوہر ابو العاص نو چھوڑان واسطے اے ہوئی کوجے۔ نبی علیہ السلام نے اس ہار نو پکڑیا تے میرے نبی دی یاداشت دے اندر سیدہ ختیجہ دا او واقعہ سامنے آ گیا کہ جدوں سیدہ ختیجہ نے اپنی بیٹی زینب نو نبی علیہ السلام دی لختے جگر زینب نو رخصت کیتا تے انہاں نو ہدیہتاً تحفتاً اے ہار دتا سی۔ نبی علیہ السلام کدے اس ہار نو ویکھ دے نے، کدے ابو العاص نو ویکھ دے نے تے کدے اس ہار نو لے آن والے نو ویکھ دے نے۔ پھر نبی علیہ السلام دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ آقا علیہ السلام اپنے صحابہ نو مخاطب کر کے آندے نے، اے میرے صحابہ، اے ابو العاص میرا دماد ہے، اے دے گھر دے اندر میری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا۔ آقا فرماندے نے اے ہار میری بیٹی نے اپنے خامد ابو العاص دی رہائی واسطے بھیجے آئے تے اے ہار اوے جو میری بیوی سیدہ ختیجہ نے اپنی بیٹی زینب نو ہدیہتاً دتا سی۔ اور سیدہ ختیجہ کون ہے؟ جن نے اپنا سارا مال نبی علیہ السلام اور اسلام دی تبلیغ و ترویج واسطے خرچ کر دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جو مکے دی سب تو بڑی تاجرہ عورت سی، میرے نبی دے نال نکاح کر کے اے سارا مال ساری تجارت میرے نبی تے قربان کر دیتی۔ اللہ اکبر کبیرہ۔ اور نبی علیہ السلام اکثر سیدہ ختیجہ دا نام لے کے کیا کر دے، ختیجہ
ختیجہ ہی سی، اور نبی علیہ السلام دی جس وقت تک اے بیوی سیدہ ختیجہ زندہ رہی میرے نبی نے دوسرا نکاح نہیں کیتا، اور اللہ رب العالمین نے 4 بیٹیاں میرے نبی نو عطا کیتیاں، چاروں دی چاروں سیدہ ختیجہ دے بطن چو پیدا ہوئیاں۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، نبی علیہ السلام صحابہ کرام نو آندے نے اگر تسی اجازت دیو اے میرے صحابہ اے میرے ساتھیو، اگر اجازت دیو تے میں اپنی بیوی سیدہ ختیجہ دی اے نشانی اپنی بیٹی زینب نو واپس لوٹانا چاہنا۔ اور میرے محترم بھائیو اندازہ کریا دے، اللہ اکبر، نبی علیہ السلام سارے مسلمانہ دے امام بھی نے، نبی بھی نے، حکمران بھی نے، آپ جو چان کر سکتے نے، لیکن نبی علیہ السلام ایک چھوٹے جے معمولی جے ہار نو واپس کرن واسطے بھی اپنے صحابہ دے کولوں اجازتاں منگ دے نے۔ صحابہ دی ہچکیاں بچ جاندیاں نے اور آندے نے اے اللہ دے پاک پیغمبر جی تانوں ساڈے کولوں اجازتاں لینے دی کی ضرورت ہے، تسی اپنی مرضیاں دے مالک ہو۔ اللہ اکبر کبیرہ۔ اے میرے محبوب پیغمبر جی سانو کوئی اعتراض نہیں، تسی اس ہار نو واپس لوٹا سکدے ہو۔ نبی علیہ السلام نے اے ہار ابو العاص نو دے دیتا اور نالے انہاں دی رہائی دا حکم فرما دیتا، اور نالے آندے نے اے ابو العاص میرے نال ایک وعدہ کر لے کہ جدوں مکے پہنچے گا میری بیٹی سیدہ زینب نو میرے وال مدینہ طیبہ دے اندر رخصت کر دیویں گا۔ ابو العاص نے بھی وفا کی تھی، انہاں مکے جاندے آئیں، آپ دی بیٹی سیدہ زینب نو مدینہ روانہ کر دیتا، اور پھر بعد دے اندر خود بھی مسلمان ہو کے مدینہ آ گئے۔ نبی علیہ السلام نے پہلے نکاح تے ہی اپنی بیٹی دی دوبارہ رخصتی کر دیتی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو دوسری بات تے توجہ کریا دے، نبی علیہ السلام جدوں بدر دی فتح حاصل کر کے مدینہ پہنچے نا، آپ اجے مدینہ داخل ہو رہے سی تے بقی قبرستان دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیٹی اپنی زوجہ محترمہ سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا انہوں اپنے ہتھیں دفن کر چکے سی، کیونکہ نبی علیہ السلام جدوں غزوہ بدر واسطے نکلے آپ دی بیٹی بیمار سی، اور نبی علیہ السلام نے حضرت عثمان نو کیا سی کہ اے عثمان تو میری بیٹی اپنی بیوی دی خدمت کر، اللہ رب العالمین تینوں بغیر شرکت کیتے ہوئی اہل بدر دے برابر اجر عطا فرمائے گا، اور جتنا مال غنیمت اہل بدر نو ملے گا بغیر شرکت کیتے ہوتے نو اتنا مال غنیمت بھی ملے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جو حضرت عثمان تے اعتراض کر دینے کہ اے غزوہ بدر دے اندر شریک نہیں سی ہوئے، انہاں نو سوچنا چاہیے کہ انہاں دی کیفیت کی ہوئے گی کہ گھر دے اندر بیوی ہے نبی علیہ السلام دی لختے جگرے جو انتہائی بیمار نے بلکہ اپنی زندگی دی آخری سانساں لے رہیاں نے، اور نبی علیہ السلام دی کیفیت کی ہوئے گی کہ ایک پاسے اللہ نے بدر دی فتح عطا کیتی ہے، اس گل دی خوشی ہے، اور دوجے پاسے نبی علیہ السلام مدینہ داخل ہو رہے نے کہ آپ دی بیٹی اس دنیا تو رخصت ہو چکی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو غور کرے آجے، توجہ کرے آجے، اہل بدر کون لوگ نے؟ نبی علیہ السلام نے جدوں مکہ فتح دا ارادہ فرمایا سی تو آپ نے اس غزوے نو اس تیاری نو خفیہ رکھنے دا حکم فرمایا کہ اسی اچانک انہاں تے حملہ کرانگے تاکہ بہت زیادہ آگوں مدافعت نہ ہوئے، بہت زیادہ آگوں مقابلہ بازی نہ ہوئے، جتنی کم تو کم خون ریزی ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دا ایک صحابی ہے حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ، انہاں نے ایک چٹھی لکھی اہل مکہ
دی طرف قریش مکہ دی طرف اور اس چٹھی دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے اس غزوے دی تیاری دی اطلاع دیتی نبی علیہ الصلوۃ والسلام نو وحی دے ذریعے دس دیتا گیا آپ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ اور دو ساتھیاں نو نبی علیہ الصلوۃ والسلام نے بھیجیا کہ جاؤ روضہ خاک نامی جگہ تے ایک عورت دی تواڈے نال ملاقات ہوے گی او دے کول ایک چٹھی ہے او چٹھی لے کے میرے کول آؤ حضرت علی رضی اللہ تعالی عنہ جدوں اس مقام تے پہنچے تے اوتھے ایک عورت نو دیکھیا جو اونٹ تے ہودج دے اندر بیٹھی سفر کر رہی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے تیرے کول ایک خط ہے جو اہل قریش کی طرف لے جا رہی ہیں اے خط ساڈے حوالے کر دے اس عورت نے انکار کیتا نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ اور میرے ویرو اس گل نو پلے بن کے لے جایا دے حضرت علی دا میرے نبی دی گل تے اعتماد تے یقین کتنا ہے فرمان لگے کہ اس خط نو اپنے آپ ساڈے حوالے کر دے وگرنہ سانو اگر تیرے کپڑے بھی اتارنے پے ہر حد تک اسی جاواں گے کیونکہ جس نبی نے سانو بھیجے آئے اور نبی دی زبان چو کدے جھوٹ نہیں نکلیا اللہ اکبر کبیرہ اور یار لوگ تے جھوٹ بولنے نو کوئی گناہ ہی نہیں سمجھ دے لوگ تے جھوٹیاں گواہیاں دینے نو کوئی گناہ ہی نہیں سمجھ دے لیکن نبی دے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے نے کہ میرے نبی دی صفت اے وے کہ میرے نبی دی زبان چوں کدے جھوٹ نہیں نکلیا اور اس گل دی تصدیق تے اس وقت دے کافراں بھی کیتی جدوں نبی علیہ السلام نے پوچھیا کہ میں تواڈے اندر اپنی زندگی دے 40 سال گزارے نے حل وجدتمونی صادقا او کاذبا اے دسو تسی مینوں سچا پایا کہ جھوٹا پایا تے سارے آکھیا ما جربنا کا الا صادقا امینا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی توانو ہمیشہ سچا پایا تے امانتدار پایا ہے اللہ اکبر کبیرہ حضرت علی رضی اللہ تعالی عنہ او خط لے کے نبی علیہ السلام دے کول پہنچے اس خط نو پڑھیا گیا تے اے خط حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ دی طرفوں اہل قریش نو لکھیا گیا سی جدے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے غزوے اور جنگ دی تیاری دی اطلاع سی نبی علیہ الصلوۃ والسلام نے پوچھیا اے حاتب ایک ہی معاملہ ہے حضرت حاتب رضی اللہ تعالی عنہ فرمان لگے اللہ دے پاک پیغمبر جی نہ تو میں منافق ہویا اور نہ اسلام قبول کرنے تو بعد میں کفر نو پسند کیتا ہے صرف گل اینی ہے کہ باقی جتنے بھی لوگ نے جتنے بھی مہاجرین نے انہاں دے خاندان رشتہ دار مکہ دے اندر موجود نے جدوں بھی کوئی معاملہ پیش آندا تے اے مکہ والے انہاں دا دفاع کر دے انہاں دے خاندان دا خیال رکھ دے انہاں دے گھر والیاں دا خیال رکھ دے میرا اتھے خاندان کوئی نہیں رشتہ دار کوئی نہیں میں انہاں تے احسان جتانا چاہتا سی اللہ اکبر کبیرہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ غصے دے اندر آ گئے اور کہن لگے اللہ دے پاک پیغمبر جی منو اجازتاں دے دیو میں اس منافق دی گردن نو تن تو جدا کر دیاں نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عمر کیا تینوں نہیں پتا کہ حاتب بن ابی بلتا تے بدری صحابی ہے اور اہل بدر دے متعلق اللہ رب العالمین نے فرمایا انظروا الی اہل بدر اللہ رب العالمین نے اہل بدر دی طرف دیکھیا اور فرمایا کہ قد غفرت لکم اعملوا ما شئتم قد غفرت لکم کہ اے بدریو تسی آج تو بعد جو چاہو عمل کرو قد غفرت لکم میں توانو اپنی رحمت دے نال معاف کر دیتا ہے
اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، اے نے اہل بدر جنہاں نے بدر دے میدان دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ دیتا، اللہ نے اے اعزاز دیتا ہے کہ جو بھی اے عمل کرن اللہ نے انہاں دی ہر قسم دی کمزوری نو اپنی رحمت دے نال معاف کر دیتا ہے۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اور اس واقعے دے اندر ساڈے واسطے بھی سبق ہے کہ مسلمان ہون بشرطے کے مسلمان ہون۔ اللہ اکبر کبیرہ۔ وہ تعداد دے اندر تھوڑے ہی کیوں نہ ہون، اصلے دے اندر کمی کیوں نہ ہوئے، اللہ اکبر، اللہ رب العالمین اسلام اور مسلمانوں نو غلبہ عطا فرمائے گا، کیونکہ اس مالک دا وعدہ ہے وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ۔ غلبہ تو آنو ہی ملے گا بشرطے کہ تسی مومن بن جاؤ۔ میرے محترم بھائیو، آج 57 اسلامی ملک نے 57 یا 58 اسلامی ریاستاں، 1.5 ارب دے قریب مسلمان، ہر قسم دے ہتھیار اور ٹیکنالوجی، ایٹم بم تک ساڈے کول موجود نے، ایٹمی ہتھیار موجود نے، لیکن ہر جگہ تے مسلمان مار کھا رہے نے۔ فلسطین دے اندر دیکھ لو، کشمیر دے اندر دیکھ لو، کیا حالت ہے مسلمانہ دی۔ اللہ اکبر کبیرہ۔ وجہ کیا ہے کہ اسی زبان تو کلمہ ضرور پڑھے آئے لیکن اسلام ساڈے دلاں دے اندر راسخ نہیں ہویا۔ کلمہ ضرور پڑھے آئے لیکن اسی او مسلمان نہیں جو بدر والے مسلمان سی۔ اللہ اکبر کبیرہ۔ وگرنہ اللہ فرماندے نے کم من فئات قلیلۃ غلبت فئات کثیرۃ باذن اللہ۔ اللہ اکبر۔ اور میرے محترم بھائیو، کتنے ہی کم جماعتاں، تعداد دے اندر تھوڑے لوگ، اللہ رب العالمین نے اپنی رحمت دے نال انہاں نو بڑی جماعتاں تے غلبہ عطا فرما دیتا۔ صرف اے سی کہ انہاں دا اللہ تے توکل اور بھروسہ سی، اللہ رب العالمین تے اعتماد سی۔ اللہ رب العالمین نے انہاں دی کانڈ نہیں لگن دیتی۔ اللہ سانو بھی ایسا ہی مسلمان بنا دے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔